ہمارے عزت مآب مفکر اسلام، شعلہ بیان، فاضل نوجوان حضرت علامہ مولانا امان اللہ سواگی صاحب، آپ تشریف لائیں، اہلاً و سہلاً، مرحبا، ست بسم اللہ، جی آیاں نوں۔ دوستان ذوالفقار، پیر سید محسن شاہ صاحب، پیر سید تصدق حسین شاہ صاحب، آپ بھی تشریف لائے، اسٹیج کا حسن بنے، آپ کو خوش آمدید کہتے ہیں۔ اور ہمارے مہمانان ذوالفقار حاجی محمد ادریس گل صاحب، محمد اسلم گل صاحب، محمد رفیق گل صاحب، محمد یوسف گل صاحب، حاجی محمد امین صاحب، محمد اسلم شیخ صاحب اور محمد نواست بندیشہ صاحب، آپ اسٹیج پر تشریف لائے ہیں۔ میں بھائی جان کی طرف سے اور ان کی پوری ٹیم کی طرف سے، اہلیان گاؤں کی طرف سے خوش آمدید کہتا ہوں۔ اور جناب عزت مآب حاجی محمد عابد مغل صاحب، 117 جیم دھنولا سے، المدینہ گیس ٹریڈرز والے، آپ بھی اسٹیج کا حسن بنے ہیں، آپ کو بھی خوش آمدید کہتے ہیں۔ آئیے بلا تاخیر، کیونکہ وقت کی جو تقسیم ہے وہ میرے سامنے ہے، میں انشاءاللہ جو وعدہ کیا تھا اسی کے مطابق بلا تاخیر اگلے حسین ثنا خواں کی طرف سفر کرتے ہیں۔ محترم جناب حافظ محمد قیصر محمود نقشبندی قادری صاحب، میں انشاءاللہ آپ تک وہ پیغام پہنچا دوں گا انتظامیہ کی طرف سے، جو وقت کی تقسیم ہے اسی کے مطابق۔ جب انشاءاللہ جیسے ہمارے بھائی زاہد نعیم گل صاحب کا حکم ہوا ہے، اسی کے مطابق انشاءاللہ جو شیڈول ہے، مائک پر بتانا مناسب نہیں ہے۔ میں انشاءاللہ بالکل اپنا، جی بسم اللہ۔ انشاءاللہ میرے بھائی، بالکل میں نے پہلے کہا ہے، مناسب نہیں ہے، انشاءاللہ یہ اپنی نوکری اسی ٹائم میں پوری فرمائیں گے۔ نعرۂ تکبیر۔ ماشاءاللہ، جنا مجمع ہے، اینی آواز نہیں آ رہی۔ نعرۂ تکبیر۔ تھوڑی جیہی محبت دا ثبوت دیو، اک دوجے دے نال مل کے بولو ذرا، نعرۂ تکبیر۔ تھوڑی جیہی ہور کوشش کرو، جیہڑے پچھے کھڑے آخری بندے تک، فرد اول توں لے کے فرد آخر تک ہتھ اٹھا کے نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ آخری بندے تک آواز آ رہی ہے، ہتھ اٹھا کے نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ، سیدی، مرشدی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جتنے بھی دوست احباب دور دراز سے ہمارے اس چک کے اندر تشریف لے کر آئے، میں اپنی طرف سے، اپنی انتظامیہ کی طرف سے اور جناب بھائی محمد زاہد نعیم گل کی طرف سے ساریاں نوں ویلکم، جی آیاں نوں، خوش آمدید۔ اللہ تعالیٰ تہاڈا آنا قبول فرمائے۔ اور جنہاں دوستاں نے فون دے ذریعے ساڈے نال رابطہ کیتا، تمامی جتھوں تک وی ایہہ میری آواز جا رہی ہے، دوست احباب سماعت فرما رہے نیں، اللہ تعالیٰ سب دا آؤنا ہر قدم تے قبول فرما کے اللہ تعالیٰ درجات بلند فرمائے۔ حضرات گرامی قدر، تساں احباب جاندے ہو، بڑی دیر توں بعد ایہہ اوہ سٹیج ہے جس سٹیج اتے قبلہ مشتاق سلطانی صاحب پڑھدے ہوندے سن۔ اج اوہناں دے بچے پڑھن گے انشاءاللہ، تے ضرور لطف آئے گا، سرور آئے گا۔ اور ہمارے ملک پاکستان دی عظیم آواز حضرت علامہ مولانا حافظ محمد قاری امان اللہ سواگی صاحب، آپ تشریف لے کے آ چکے نیں۔ آپ دا مدلل انشاءاللہ بیان ہوئے گا۔ تے میں تمامی احباب نوں فیر اپنے ولوں، انتظامیہ ولوں خوش آمدید، جتنے مہمان ذی وقار اور دور دراز توں دوست احباب تشریف لے کے آئے نیں، اور آل نبی اولاد علی صاحبزادہ پیر سید شہزاد ظفر شاہ صاحب، پکھی شریف آستانہ عالیہ، آپ وی تشریف لے کے آئے، ویلکم، جی آیاں نوں۔ تمامی احباب، میرے کول فرمائشاں کافی نیں، لیکن کوشش کراں گا اک اک شعر، تناں چونہہ شعراں دے اندر انشاءاللہ میں اپنی حاضری مکمل کر دیواں۔ جس بندے نوں درود آؤندا ہے، ڈنڈی نہیں مارنی، مینوں نہیں ویکھنا، خدا ول ویکھ کے اچی پڑھو، صلی اللہ علیک یا۔ عین عشق دے محکمے میں وڑیا، اگوں عشق نے میری دانائی لٹ لئی۔ میں گیا ساں عشق کولوں داد لیوݨ، اگوں اگوں عشق نے میری رسائی لٹ لئی۔ عشق لٹدا ولی پیغمبراں نوں، کئی بادشاہاں دی بادشاہی لٹ لئی، اجے تیرا کی لٹیا ہے بلیا، اس عشق نے خدا دی خدائی لٹ، اس عشق نے خدا دی خدائی لٹ لئی، اس عشق نے خدا دی۔ تو آئیے حضرات، ایک شعر نعت شریف کا، اس کے بعد ایک شعر مولا کائنات کا، ایک شعر پیر باہو کا۔ حاضری مکمل۔ ہاں۔ لک جاندے لک جاندے ویکھ کے صورت تیری تے سوہنے سارے لک جاندے۔ جیہدا عقیدہ کائنات اندر میرے مصطفیٰ ورگا سوہنا کوئی نہیں، ہتھ چک کے آکھو سبحان اللہ۔ لک جاندے ویکھ کے صورت تیری تے سوہنے سارے لک جاندے، لک جاندے ویکھ کے صورت تیری تے سوہنے سارے لک جاندے۔ اے جتنی وی کائنات اے، تیرے قدماں دی خیرات اے۔ قبلہ شاہ جی، اے جتنی وی کائنات اے، آقا تیرے قدماں دی خیرات۔ نہیں ہوندی جنہاں اتے چھاں آقا تیری، او پھل سارے سک جاندے۔ نہیں ہوندی جنہاں اتے چھاں آقا تیری، او پھل سارے سک جاندے۔ سوہنا لگدا اے علی والا۔ علی دا ملنگ ہتھ چک کے آکھو سبحان اللہ۔ او جیہڑے پچھے او وی آکھن اچی سبحان اللہ۔ سوہنا لگدا اے علی والا، پیارا لگدا اے علی والا، سوہنا لگدا اے علی والا، پیارا لگدا اے علی والا۔ کسے وی میدان وچوں آ سن لے، سن لے، سن لے۔ کی نہیں او بھجدا علی والا، نہیں او، علی دا ملنگ ہتھ چک کے آکھے گا، نہیں او بھجدا علی والا، نہیں او بھجدا علی والا۔ سوہنا لگدا اے علی والا، پیارا لگدا اے علی والا۔ انج دی جرات۔ آپ نصیبوں والے ہیں، آپ آل رسول کا ذکر بھی سن رہے ہیں، دید بھی کر رہے ہیں۔ کیتی سید وچ تاریخ دے چھا گئی، بندیاں وچوں اک بندے دی انج دی شامت آ گئی۔ جتی مار کے پچھ لوں دسیا، دسیا، دسیا کی، ہتھ چک کے۔ انج گجدا اے علی والا، انج گجدا اے علی والا۔ سوہنا لگ، سٹیج والے تسی وی چکو، علی دے ملنگ بیٹھے ہو۔ سوہنا لگدا اے علی والا، پیارا لگدا اے علی والا، سوہنا لگدا اے علی والا، پیارا لگدا اے علی والا۔ علم پڑھیا نصیر الدین نصیر۔ آپ فرماندے نیں، علم پڑھیا کدے جوہر نہیں بندے، جیہڑے ہوون ذات کمینے۔ پتل کدے۔ پتل کدے سونا نہیں بندا، بھاویں جڑیے لکھ نگینے ہو۔ بنا ادب نجات نصیر نہیں ملدی، بھاویں مریے وچ۔